اللہ کریم نے ارشاد فرمایا انا عرضنا الامانة على السماوات والارض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان پروردگار نے ارشاد فرمایا ہے کیا زمین و آسمان عشق دا بوجھ چک لو گے؟ کہنے لگے نہیں چکل سکتے. پھر پروردگار نے فرمایا انسان عشق دا بوجھ چک لے گا. کہنے لگے یا اللہ چک لواں گا. فرمایا جنت چھڑنی پوے گی یا اللہ چھڑ دیواں گا. فرمایا 350 سال سجدے وچ رونا پوے گا یا اللہ رو لواں گا. فرمایا پتر دے حلق دے چھری رکھنی پوے گی یا اللہ رکھ لواں گا. فرمایا اگ وچ چھالا مارنیاں پون گیا یا اللہ مار لواں گا. فرمایا یوسف ورگے پتر جیاں جدائیاں سہنیاں پون گیا یا اللہ سہ لواں گا. فرمایا یوسف ورگے پتر نو مصر دے بازار وچ وکنا پوے گا یا اللہ وک لواں گا. فرمایا آرے ہیٹھے آنا پوے گا یا اللہ آ لواں گا. فرمایا سولی تے چڑھنا پوے گا یا اللہ چڑھ لواں گا. فرمایا طائف دے میدان وچ پتھر کھانے پون گے یا اللہ کھا لواں گا. فرمایا مدینہ چھڑ کے کربلا جانا پوے گا یا اللہ چلا جاواں گا. فرمایا 18 سال دے علی اکبر دینا پوے گا یا اللہ دے لواں گا. فرمایا 6 مہینے دا سر دینا پوے گا یا اللہ دے لواں گا. فرمایا چھوٹی جی سکینہ نو رونا ویکھنا پوے گا یا اللہ ویکھ لواں گا. فرمایا تے چڑھ قرآن سنانا پوے گا یا اللہ سنا لواں گا. عشق نے پھر جوش مارے آئے. فرمایا جے تو سب کچھ ساڑے عشق بدلے کرے گا پھر تینوں فرشتیاں تو سجدے نہ کرائیے مینوں رب کون آکھے گا. مینوں رب